علیمہ فرما دیا میری چیخ نکل گئی رو کے کعبے والے کے کہنے لگی کعبے والے آؤ کعبے والے آؤ مینوں اج پتہ چلے ہیں تو مینوں غریب بنایا میرے مقدر ماڑے نہیں بنائے فرمان لگیاں بابا جی چلیے بابا جی نے فرمایا بی بی مسکراتا ہے سب واسطے ماں اج 3 دن گزرے میں کعبے دا طواف پیا کردا سا مینوں کعبے چ آواز آئی عبد المطلب اپنا پوترا کسے نو نہ دیویں پیچھے کماڑی جی حلیمہ ہوندی آ اودی گودی چ میرا یار رکھ دیویں اودی کلی کچی آ ایمان بڑا پکا رسول عربی صلی اللہ علیہ وسلم دے میلاد شریف نو مناون دا موقع میسر فرمایا دعا ہے کہ رب تعالیٰ اس رات دا صدقہ جس رات دی صبح نو حضور اپنی ماں دی گودی وچ تشریف لے کے آئے اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائی قرب و جوارتوں جتنے احباب تشریف لے کے آئے اللہ کریم سارے دی حاضری قبول اور مستجاب فرمائے ہر قدم تے نیکیاں دے ذخیرے نصیب فرمائے میلاد شریف کا ماہ مکرم تشریف لے کے آیا اللہ رب العزت نے اہل سنت و جماعت میں توفیق عطا فرمائی کہ گلی گلی نبی پاک دا ذکر خیر ہو رہے ہیں 1,24,000 کم و بیش انبیاء کرام علیہ السلام تشریف لے کے آئے ہر نبی دا میلاد ہر نبی دا ذکر میرے نبی نے سنایا واریہ یا آخری نبی دی تو خالق نے ارشاد فرمایا وخاتم النبیین فرمایا محبوب اسا تو سارے نبیاں دا خاتم اور خاتم بنا کے بھیجئے خیال آیا کہ یا اللہ میں سارے نبیاں دے ذکر تے میلاد سنا چلے ہیں تے میرے بعد نبی کوئی نہیں تے میرے ذکر تے میرے میلاد کون کرے گا اللہ نے فرما سونیا تو سارے نبیاں دے ذکر تے میلاد سنا جا کی ہویا جے تیرے بعد نبی کوئی نہیں میں تینوں غلامی انج دے عطا کر دینے نے گلی گلی تیرے میلاد نہ ہو جان تو میں محمد رب کون آکھے گا تو اسی خوش نصیب آن سننی کہ اللہ نے ساڑی میلاد مناون دی ڈیوٹی لگائی میلاد شریف دے حوالہ نال قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا یا ایہا الناس قد جاءکم برہان من ربکم فرمایا اے انسانوں تحقیق تہاڈی طرف تہاڈے رب دی طرف تو ایک دلیل آ گئی وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا فرمایا اور اس نور دے نال اس برہان دے نال اس دلیل دے نال اساں ایک روشن نور نازل فرمایا 1500 سال دی اسلام دی تاریخ علماء دا اتفاق ہے کہ اس آیت مبارکہ چ لفظ برہان تو مراد ذات مصطفیٰ ہے اور نور مبینہ تو مراد قرآن مجید ہے تو گویا خالق نے ارشاد فرمایا کہ اے انسانوں تو ہاڈے کول تو ہاڈے رب دی طرف تو میرا محبوب میری دلیل بن کے آ گیا اہل علم حضرات تشریف فرمانے دلیل ہمیشہ کسی دعوے دی ہوں بھی ہے اور اصول میں کہ دعویٰ پہلے ہوں دے دلیل بعد چاہوں ہے مثال دے طور سے ساڑھے اجتماع کو نوجوان اٹھ کے کبھی کہ میں حافظ قرآن ہاں یہ دا دعویٰ ہے اسی پوچھا گے اگر حافظ قرآن ہے تو دلیل کی ہے اسی کیویں مان جائیے تو حافظ قرآن ہے تو جی قرآن زبانی سنا دے وے تو گل پکی ہوگی دلیل مضبوط ہوئے دعویٰ مضبوط ہو جاوے اللہ نے فرمایا میرا محبوب میری دلیل بن کے آ گیا عرض کہتی یا اللہ او دعویٰ کیڑا جی دلیل بن کے مصطفیٰ آئے نے تو خالق نے فرمایا کہ دعویٰ پہلے موجود ہے فرمایا میرا دعویٰ لا الہ الا اللہ میرے ورگا معبود کوئی نہیں فرمایا میرا دعویٰ لیسا کمثلہ شیء فرمایا میرے ورگی شے کوئی نہیں عرض کہتی یا اللہ تیرا دعویٰ تیرے ورگی شے کوئی نہیں تیرے ورگا معبود کوئی نہیں تے اساں تینوں ویکھیا کوئی نہیں سامنے آنا اسی ویکھ کے دسیے تیرے ورگا کوئی نہیں تے یا کوئی دلیل دینا کہ اسی دلیل نو ویکھ کے من جائیے کہ تیرے ورگا کوئی نہیں اللہ نے پھر اپنے محبوب نو بھیجیا تے اپنے یاد قرآن نازل فرمایا ہن پڑھیے قرآن بھائی جے سارے سبحان اللہ فرماؤ میں چک خلیل توڑی زیارت علی پہلی مرتبہ حاضر ہویا میں نے یقین ہے کہ تسا میرے واسطے بابا ساری سبحان اللہ جوڑ کے رکھی ہوئے گی وہ جتنی سبحان اللہ جوڑ کے رکھی ساری میں نے دے دے میں نال لے جاواں کوئی زور نہیں لگا رہی کہنے جی دوسری مرتبہ آئے چلو میں دوسری باری آیا ان جنی دیر میں نہیں آیا انہی جنی سبحان اللہ جوڑی او میں نے دے دے بھائی میں نال لے جاواں، کوئی زور نہیں لگا رہی، زور لگا کے بولو سبحان اللہ۔
جڑا بیلی ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ. جنہوں جنہوں میلاد شریف دے مہینے دی خوشی ہے وہ بولو سبحان اللہ. میں دعا کرنا علماء آمین فرمان علامہ دستگیر صاحب اور دیگر جتنے تشریف فرمانے میں فردن نام تو واقف نہیں یہ آمین فرمان میری دعا قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امین الحاج کر کے آؤ. ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ عمرہ کر کے آؤ. ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آ جاوے. تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ہن کام ایتھے رکھیا جائے. ویسے تے میلاد شریف چ لنگر ہوندا ہے جی لو جی یہ بھی کہندے نے ہے تے سیانے کہندے نے جدا کھائیے خدا گائیے جدی امی نے دس کے بھیجا تو مصطفیٰ دے لنگر تے پلیاں او بولو سبحان اللہ. پروردگار نے فرمایا میرا یار میری دلیل بلکہ آ گیا. عرض کی تھی یا اللہ دعویٰ کیڑا جدی دلیل بلکہ مصطفیٰ آئے نہیں. فرمایا میرا دعویٰ لا الہ الا اللہ. فرمایا میرے برگا معبود کوئی نہیں. عرض کی تھی یا اللہ لوگا چند سورج ستارے نو معبود بنا لیا. لوگا اپنے برگے انسانہ دی پوجا کر لئی. عرض کی تھی یا اللہ لوگا نے شیطان دی پوجا بھی کر لئی. عرض کی تھی یا اللہ کہتے سامنے آؤ اسی بے کہ دسیے تیرے ورگا کوئی نہیں. فرمایا لا تدرکہ الابصار. اللہ نے پھر اپنا یار بنا کے بھیجیا. فرمایا سنیا سامنے تینوں کر دیواں گا پھر کر انج لواں گے. زلف میں تینوں دے دیواں گا قسم اپنی رکھ دیواں گا. اکھ تینوں دے دیواں گا دیکھنا اپنا رکھ دیواں گا. کن تینوں دے دیواں گا سننا اپنا رکھ دیواں گا. لب تینوں دے دیواں گا بولی اپنی رکھ دیواں گا. ہاتھ تینوں دے دیواں گا پکڑ اپنی رکھ دیواں گا. قدم تینوں دے دیواں گا توڑ اپنی رکھ دیواں گا. سونیا مقدی مکا دیواں صورت تینوں دے دیواں گا. جلوہ اپنا رکھ دیواں گا. صورت تیری تے جلوہ دے مر آنی فقد را الحق. تائیوں میرے نبی نے فرمایا جن نے مینوں ویکھیا اونوں ہی ویکھیا. تھوڑا حوالہ بولو بار آباد نہیں جانی چاہیے. اے ہاتھ نہ چکے مت کدھر کوئی شہید نہ ہو جائے. تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندو سبحان اللہ کہہ جو گا ہو جاندہ ہے. سبحان اللہ. بڑھ سب اسپیکر میرے ولیات امینی میں کروا دے میرے بانی فرماؤ تھے. میرا دل کردہ میں اس آیت کا ترجمہ حضرت پیر باہو کو کروا کے دے. عارفان سلطان عمدت الکاملین قطب المکملین قدوۃ السالکین برہان الواصلین حضرت سخی فنا برہان من ربکم. اللہ نے فرمایا سونیا تو میری ذات تے میری صفات دی دلیل ہے. دلیل مضبوط ہوئے دعویٰ مضبوط ہو جاندے. لوگ ویکھ دے مصطفیٰ نو رہے تے من دے خدا نو رہے. کونین دے بالی صلی اللہ علیہ وسلم ایک دن کعبے دا طواف کر رہے فاتا مکہ دا دہاڑا. 10,000 صحابہ نبی پاک نہ طواف کعبہ کر رہے. کافران ایک نوجوان جدا نام سی فضالہ بن عمیر. ان خیال آیا کہ اج رش بڑھائی تے ہوئے نہ تے معاذ اللہ محمد نو قتل کر دے. اتنے رش چا پتہ نہیں چلنا کہ کنے مارے. پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے. نور خدا ہے کفر کی حرکت پہ خندزن. پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا. واللہ متم نورہ. خنجر رہ کے نہ طواف کردہ میرے نبی دے قریب جدو فضالہ بن عمیر آیا نہ تے اس طرح کر کے حملہ کرن لگا. میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی تے جدے چہرے تے پہ جے میرے نبی دی نگاہ تسی سبحان اللہ گھر جا کے بولے آج جدے چہرے تے پہ جے میرے نبی دی نگاہ. جامع الموجزات چاہندہ کہ نبی پاک مکہ دی گلی چ جا رہے تھے. اس سامنے ابو جال دا پتر اکرمہ آ رہا. ادھروں دی نگاہ اٹھی تھے ادھر میرے نبی دی نگاہ اٹھی تھے. اکھاں ہوئیاں نا 4. دل آؤ گیا. دل آؤ گیا.
ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ، میں کدے ڈوب جاتے ہیں. یا انج کہہ لواں او دے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں. اللہ سبحان اللہ. ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے، ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں بھر کے سرائیاں رکھیاں نے. جدو میرے نبی دی نگاہ اکرما دے چہرے تے پئی تے اکرما دے دل چ جدو عشق رسول آ گیا نا تے عقل آکھے دوڑ جا. انہیں دوڑ لگائی تے عشق ہس کے کہندا میں آ جاواں تے دوڑن تے نہیں نہ دیندا. ہن اکرما مکے دی گلیاں چ دوڑدا جا رہا، لوگ کھلار کے پوچھدے نے اکرما ذرا آرام نہ چل کیوں دوڑنا ہے؟ کہن لگا پھٹ جاؤ، ابا جاندی واری کہہ کے گیا سی مرنوں مر جائیں پر تیرے تے کدھر محمد دی نگاہ نہ پے جائے. اج میرے تے محمد دی نگاہ پے گئی ہے. نوجوانوں ٹریا ٹریا اپنے بت خانے آیا، اپنے بت دے قدم پھڑ کے کہن لگا میرے ربا مینوں بچا لے. کملی والے دا نام آیا، بت زمین تے دیکھ کے دو ٹکڑے ہو گیا. روتا روتا باہر نکلیا، بت وچ آواز آئی تینوں کون بچاوے؟ تیرے تے محمد دی نگاہ پے گئی ہے. ٹریا ٹریا دریا دے کنارے آیا، مڑ کے کہن لگا مر جاواں گا محمد میں تیرا کلمہ نہیں پڑھنا. انہیں دریا وچ چھلانگ لگائی، دریا دیاں لہراں چکے باہر سٹیا. انہیں دوسری چھلانگ لگائی، دریا دیاں لہراں چکے باہر سٹیا. انہیں تیسری چھلانگ لگائی، دریا دیاں لہراں چکے باہر سٹیا. دریا وال ویکھ کے کہن لگا مینوں ماردا کیوں نہیں؟ لہراں چ آواز آئی تینوں کون مارے؟ تیرے تے محمد دی نگاہ پے گئی ہے. تے جنہ تے محمد دی نگاہ پے گئے او تے مردے ہی نہیں، قبراں چ وی چوندے ہی رہندے. او نہیں مردے پھر جنہ تے نگاہ محمد دی پے جائے. لا یموتون ولکن ینتقلون من دار الفناء الى دار البقاء. کون کہتا ہے کہ مومن مر گئے؟ قید سے چھوٹے وہ اپنے گھر گئے. او نہیں مرد جنہ تے نگاہ مصطفیٰ دی پہ جائے، جنہ تے نگاہ مصطفیٰ دی پہ جائے. فضالہ بن عمیر تے میرے نبی دی پہ گئی نگاہ. ہن میں کیڑا رنگ دیواں تسی سبحان اللہ نہیں بول دے نہیں تے گل دور دی دور ہو جائے. میں رات بھی 2 تقریرہ کیتیاں، ہن بھی گکھڑ تو کر کے آ رہا ہوں. ہن تواڈے کول اجے میں گجراں والے جانا ہے. ٹھیک ہے، سویرے پھر میں سورگودے جا کے تے بلوال جا کے 2 تقریرہ کرنی ہے. سفر میرا بڑا ہے تے میں نو بس اینی سبحان اللہ دے دو میرا بس ہے گجراں والے تک گزارا ہو جائے. ہو روچا بولو. میں بار بار کہنا ہاتھ کھڑے کر لو، کئیاں نو خیال آوے گا خورے ہاتھ کیوں کھڑے کروان دین. میں ممبر رسول تے بیٹھا تو ہاڈے ہاتھ کھڑا کرن چ میرا کوئی فائدہ نہیں. میں اس واسطے ہاتھ کھڑے کروانا کہ قرآن مجید سورہ یاسین اللہ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم. اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جاون گیاں، ہاتھ بولن گے. میرا جی کردا جدو قیامت نو اللہ ہاتھ نو پوچھے کی کردا سی تے ہاتھ کہے معاف کر دے جو بھی کردا سی. جدو کملی والے دا میلاد ہوندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سی. اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تے اونچا بولو سبحان اللہ. میرے نبی دی نگاہ پہ گئی فضالہ بن عمیر دے چہرے تے خنجر گر گیا تے جسم کپ کپا رہا. سیرت حلبیہ چاندہ میرے کریم آقا علیہ السلام مسکرا کے فرمایا فضالہ کدھر؟ کہنے لگا جی میں تے اللہ اللہ پیا کردہ سا. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا میں نبی ہاں تے نبی نہ جھوٹ نہیں بولی دا نبی ہوندا ہی ہوئے جیڑا بیٹھا فرشت ہوئے تے گل عرش تو پار دی سنا دے ہوئے. اتنا فرما کے نبی کریم علیہ السلام نے اپنا ید اللہ والا ہاتھ فضالہ بن عمیر دے سینے تے رکھیا. چک خلیل والیو او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہو بھی کافر جیڑا وکھے آکھے جدے سینے تے رکھ دے وے میرا نبی ہاتھ. شرک پور دا تاجدار آج کل عرس مبارک شروع ہے. عظیم سلسلہ عالیہ نقش بندیہ دا فیضان. بہت بڑا بابا حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ
دی نماز پڑھ کے اپنے مصلی تے بیٹھے تھے. آپ دا مرید اپنا پتر لے کے آیا, کہنے لگا بابا جی میرے پتر دا نا اتنا حافظ قرآن ہے, حضور قرآن مجید حفظ بھی کرایا ہے, تے اے نماز نہیں پڑھدا, انہوں سمجھاؤ. بابا جی فرمان لگے پتر تو نماز کیوں نہیں پڑھدا؟ کہنے لگا بابا جی میرا نا نماز دل نہیں لگدا, میرا نماز دل نہیں لگدا. میاں شیر ربانی نے اپنی شہادت دی انگلیوں دے دل دے مقام تے رکھی, انگلی رکھ کے فرمان لگے جا دل لگیا کرے, جا دل لگیا کرے گا, پھر انج دل لگیا, انج دل لگیا. اثر دی نیت کر کے کھلوندا مغربی ہو جاندی ہے, عشاء دی نیت کر کے کھلوندا ہے فجر ہو جاندی ہے. او دے سینے تے ولی نے انگلی رکھی ہے, او دا کی حال ہویا بے گاؤں کہ دے سینے تے ہاتھ کملی والے رکھ دیتا ہے. فضالہ کہندا انج لگیا کفر نہیں کردا جا رہا, ایمان بڑھدا جا رہا. ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والے کلمہ پڑھاؤ, میرے نبی نے کلمہ پڑھایا. فضالہ کلمہ پڑھ کے کعبے چوں نکلیا. علماء فرماندے نے کعبے دے سامنے گلی ہے, اس گلی چ کے عورت دا مکان ہے. فضالہ اس عورت دا دیوانہ ہے, سارا دن انہوں ویکھن واسطے گلی دے چکر لگاندا ہے. اج کلمہ پڑھ کے نکلے آؤ, سامنے سے عورت آ رہی. فضالہ نگاہ جھکا کے گزر گیا. عورت کہنے لگی وے فضالہ اگے ویکھن نوں ترسدا رہیا ہوئے, اج ویکھدا ہی نہیں. نگاہ جھکا کے فرمان لگے بی بی جا جا تینوں کی ویکھاں میں محمد ویکھایا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری. او کدو کسے نو ویکھ دے نے جڑے مصطفیٰ نو ویکھ لیندے نے, آکھے جا جا میں تینوں کی ویکھا میں محمد ویکھایا. پتہ لگیا لوگ ویکھ دے مصطفیٰ نو رہے تے من دے خدا نو رہے. معجزات نبیاں دے لوگاں نے ویکھے تے من خدا نو لیا. ایک کی ذات مصطفیٰ چہرہ محمد دا ویکھ کے کہندے نے ما رأیت شیئا احسن من رسول اللہ. وہ کہندے نے ایڈا سونا چہرہ کدے ویکھے نہیں, ان وجہہ لیس بوجہ الکذاب, ایڈا سونا چہرہ کسے جھوٹے دا ہو سکدا ہی نہیں. وہ ویکھ دے مصطفیٰ نو رہے, من دے خدا نو رہے. نوجوانوں انہوں ہی میلاد کہندے نے, اسی بھی کہنے ہیں کملی والا آ گیا, تے رب بھی کہندا برہان من ربکم, کملی والا آ گیا. ایو تے میلاد ہے. حضور دے آمن دیاں گلاں کرنا انہوں میلاد کہندے نے. اللہ کدھر فرما دے لقد جاءکم رسول, رسول آ گیا. کدھر فرمان لقد جاءکم من اللہ نور, نور آ گیا. کدھر فرمان لقد جاءکم برہان من ربکم, اللہ دی دلیل آ گئی. کدھر رب ارشاد فرما دے او ایمان والیو تہاڈے تے احسان کیتا کہ میں تہاڈے چ رسول بھیجیا. رسول دے آمد دیاں گلاں کرنا انہوں ہی میلاد کہندے نے. پتہ چلیا سانو ماسٹر صاحب نے نہیں بٹھایا, سانو رب دے قرآن نے بٹھایا ہے. اسی آج دو کم کرنا آیا, ایک نبی پاک دی امی جان مبارک دینا آیا کہ اے سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہ توانو مبارک ہوئے تو اڈے ویڑے خدا دا ماہی آیا ہے. ایک اسی اللہ دا شکریہ ادا کرنا آیا. اللہ نے سانو نبی دیتا, اسی اللہ دا شکریہ ادا کرنے. نبی سانو رب نال ملایا, اسی نبی دا شکریہ ادا کرنا, کیونکہ اسی سنی بے وفا نہیں ہے نا, اسی نا شکرے نہیں ہیں. اسی اللہ دا بھی شکریہ ادا کرنا آیا تے نبی پاک دا بھی شکریہ ادا کرنا آیا. چک خلیل والے ہو, کوئی کسی نو اپنا محبوب نہیں دیندہ. ویکھنا درکنار دینا تے درکنار ویکھن نہیں دیندہ. تے اسی او دا شکریہ ادا نہ کریے جنہیں ماہی سانو دے دیتا ہے. کئیاں دینا چا سوال ہے فیس بک تے سوشل میڈیا تے سوال کیتا جا رہا, بار بار ایک دوسرے نے پوچھا جا رہا میلاد منانا کتھے لکھے ہے, کتھے لکھیا اے تے علماء دلائل دے ڈھیر لگا کے رکھ دیں. میں تو انہوں بس چھوٹی یہ دلیل عرض کر دے ماں, عقلی دلیل. اے محفل چ جڑا بندہ آخر تے آوے ان بیٹھن دی جگہ کتھے مل دی آخر تے. پتہ لگیا کہ جڑا بعد چاوے وہ دی جگہ بھی بعد چوندی ہے. تو تیرا اس نبی دا ملاد مناون نو جی نہیں کر دا, آیا تو ساری امتاں تو بعد چے تے جنت چ تو سارے تو پہلے جانا ہے. علامہ صاحب آیا سی ساری امتاں تو بعد چاہ,
اجے بھی پوچھنا میلاد منانا کتے لکھا ہے؟ جنت امت محمد رسالے تو پہلے جانا ہے۔ بنی اسرائیل یہودی مچھلیاں پکڑ دے سن، مچھیرے سن۔ اللہ نے فرمایا کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنی، چھٹی کرنی۔ ادھر مچھلیاں نے حکم دیتا کہ تسا دریا چ جانا بھی ہفتے والے دن۔ مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ وہ مچھلی جی دے شکم 40 دن حضرت یونس علیہ السلام رہے نا، ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت کرنا دیا سا۔ یار جیڑی پیٹ چ مچھلی دے نبی روے مچھلیاں زیارت کرنا دیا تے جیڑی ماں دے شکم چ کملی والا 9 مہینے رہ کے آیا، کیا اس ماں دی زیارت لی فرشتے نہیں ہوندے ہونگے؟ اللہ نے فرمایا اے مچھلیاں نہیں پکڑیاں کیونکہ زیارت لی ہوندیاں۔ ایویں نہیں اسی چورا شریف، داتا صاحب، بابا فرید، علی پور جاندے، سانو پتہ ہے وہ بچ جاندہ ہے جڑا زیارت لی جاندہ ہے۔ زیارتاں والے بچ جاندے ہیں۔ اے دیتے میں دلائل دیوا میں وقت درکار مکر وقت دے قلت دے پیش نظر میں گزر رہے ہیں۔ ادھر مچھلیاں ہفتے والے دن آندی ہیں، ادھر حکم ہو گیا کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں۔ اللہ نے مسلمانوں نے جمعہ، یہودیاں نو ہفتہ تے عیسائیوں نو اتوار دا دن عطا کیتا۔ ہن نوجوان یہودی بزرگ یہودیاں کل گئے تھے کیا مشورہ دیو کہ مچھلیاں اتنیاں تے پکڑنیاں بھی نہیں۔ یہودیاں دے بزرگاں نے مشورہ دیتا سیانیاں کہ تسی دریا جو چھٹیاں نالیاں بنا کے اپنے گھراں تک لے آؤ، اپنے گھراں دے وچ حوض بنا لو، صحن چ ٹینکیاں بنا لو، ہفتے والے دن مچھلیاں دریا جو نالیاں دے ذریعے ٹینکیاں تک آمن گیاں، ٹینکیاں بھر جامن گیاں، اتوار نو پکڑ لیا جائے، اتوار نو پکڑ لیا جائے۔ گرامی قدر حضرات جدو اتوار دا دن طلوع ہویا نا، ہفتے والے دن مچھلیاں انہاں دے ٹینکیاں تک آگیاں، پر جو ہی اتوار دا دن طلوع ہویا تے جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں، اسے رب دے حکم نہ واپس جا رہی ہے، ٹینکیاں خالی ہو گئیاں تے حوض خالی ہو گئے۔ اللہ دی قدرت نے جلال آیا کہ نہ میری حکم عدولی کی تھی نہ میری گل نہیں مننی۔ اللہ نے رضا فرمایا کونو کی رضا خاصی، پروردگار نے فرمایا بندر بن جاؤ۔ یہودیاں دیا شکلاں بگڑ گئیاں، کچھ بندر بن گئے، کچھ خنزیر بن گئے۔ کملی والے دے غلاموں جد شام نو کم تو گھرے آ جاندے ہو، اپنے کمرے دی آئینے دے سامنے اکھیاں کھول کے کھڑے ہو جایا کرو، نالے سوچیا کرو میں بچپن چ کیڑے گناہ کردا رہا ہوں، میں جوانی چ کیڑے گناہ پیا کرنا ہوں، میں بڑے پہ کیڑے گناہ پیا کرنا ہوں۔ ساری زندگی دے گناہ یاد کر کے اگ کھول کے آئینہ بیٹھ کہ تیری شکل نہیں بدلی، پھر محمد دا میلاد منایا کر، کیونکہ رب تیرے منہ ول نہیں پیا ویکھدا، اے تے یار نو یار دا منہ پیا ماردا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، ہاتھ اٹھا نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ پچھلیاں قوماں ایک گناہ کیتا رب نے بندر بنا دیتے۔ وہ کیڑا گناہ ہے جڑا اسی نہیں کر رہے؟ ایک قوم دودھ چ پانی نہیں پاندی، بلکہ ہون تے ملاوٹ انج دی کر دینے، اگے پانی چیو دودھ پاندے سن، ہون دو چی تھوڑا جا پانی چی تھوڑا جا دودھ پا لیندے نے۔ شراب پیتی جا رہے، سود کھاتی جا رہے، سارے معاشرے دے اندر سود پھیلا دیتا گیا، پر شکل نہیں بگڑ دی۔ کیوں؟ میلاد مناؤ سو نبی دا جڑا تیری تے میری شکل نہیں بگڑ دے رہا۔ اجے بھی پوچھ دیو میلاد مناؤنا کتھے لکھے؟ اپنی کرتوتہ ویختے، اپنی شکل ویختے میلاد منا نبی دا۔ میری ملت دے نوجوانوں، ماسٹر صاحب کہہ رہے کہ سانو اما حلیمہ دا ذکر ضرور سنایا جائے۔ یاد رکھیو دو ہستیاں ایسیاں نے نہ دا ذکر نہ کریے تے میلاد دی محفل مکمل ہی نہیں ہوندی۔ ایک نبی پاک دی امی جان حضرت سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہ، ایک حضرت اما حلیمہ سرکار۔ لاؤ میں تو انہوں تھوڑا جا ذکر انہوں دونوں ہستیاں دا سناواں۔ یہ تے آنکھوں تے میں بچپن تو شروع کردہ پر نہیں، آج میں تو انہوں 12 ربیع الاول تو شروع کرنا ہے تے پھر اما حلیمہ دے گھر چلنے ہیں۔ جنہیں میرے نال چلنا ہے وہ بولے سبحان اللہ۔
کئی بیلیاں کو ہاتھ نہیں چکیا جاندہ، نال دا بیلی سہارا کراؤ تو دا ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ آج تے 12 ربیع الاول شہید جلوس دا دن آنا تو سا نعرے مارنے نے، آج اتنا سبحان اللہ کو گلا خراب ہو جائے، صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا، اکھی راتی پنڈ ملا شریف سی میں سبحان اللہ کہندا رہا۔ عقل قربان کم بپیش مصطفیٰ، حضور دی باری آجے عقل زبان آوازہ اپنا سب جان مال اولاد سب کچھ قربان کر دیا کرو۔ برہان من ربکم، جدو میرے نبی آئے نا دلیل بن کے 12 ربیع الاول دی رات ہے، سوموار دا دہاڑا سیدہ آمینہ فرما دیا میں گھر کلی سا، نبی پاک دے دادا جی اپنے پترانو نال لے کے دیوار کعبہ شکستہ ہوگی تھی، دیوار کعبہ دی تعمیر پہ کر دیں۔ آپ فرما دیا رات دا ویلا او کے رات پہ جاوے تے دن پہ آیاوے۔ اچھا اللہ چاندہ تے یار نو رات دے اندھیرے چ بھیج لیندہ، چاندہ دن دے اجالے چ بھیج لیندہ۔ فرمایا سونے تینو اودو نہ بھیجا جدو دن بھی ہوئے تے رات بھی ہوئے، دن تے رات جدو ملاپ ہو رہے اللہ نے اودو یار نو بھیجن دا ارادہ فرمایا۔ ہن میں اپنے یار نو بھیجا کیوں؟ دن بھی ملاد والا ہو جائے تے رات بھی ملاد والی ہو جائے، راتی سنی جلسہ کرن تے سویرے ملاد دا جلوس نکالو، دن تے دو ملاد تے رات دو میں ملاد والی ہو جانا۔ اللہ نے اودو یار نو بھیجنے دا ارادہ فرمایا۔ سیدہ آمینہ فرما دیا میں نو انج لگا پتر دے آمن دا ویلا ہو گئے، آپ رون لگ پئیاں کہ یا اللہ عام عورت بھی ہوئے تے بچے دی ولادت ویلے خدمت لے کوئی آ جاندہ ہے تے میں تے او دی ماما کہ پتھر بھی کہندے سن السلام علیکہ یا ام رسول اللہ، جنہوں ماں نو پتا سی کہ میرے شکم میں رسول ہے، کیونکہ پتھر سلامیاں دے دے، جانور سلامیاں دے دے سن۔ سیدہ آمینہ رو کے فرما دیا نہیں یا اللہ میری خدمت لی کوئی نہیں، فرما دیا چاہنے کے بے کیا 4 عورتاں میرے کمرے چھوئی آ گئی ہوں، آپ فرما دیا میں پوچھنیا نہیں کون سارے تو بڑیری کہن لگی آمینہ فکر نہ کری، نہ آدم دی بی بی حوا آئی ہوں، دوسری کہن لگی میں ابراہیم دی بی بی سارا آئی ہوں، تیسری کہن لگی میں فرعون دی بی بی آسیہ ہوں، چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ہوں، میں پوچھنیا نہیں کدھر آئی ہوں، کہن لگی نصیباں دے ناز کرنی ہوں، محمدیاں دائیاں بن کے آئی ہوں، محمدیاں دائیاں بن کے آیا۔ وہ جڑی ماں دی خدمت لی نبیاں دیا ماما یا جان، اس ماں دی عظمت نو کون بیان کرے؟ نوجوانوں آج تسی کہندے اسی سا ماں دی شان سناؤ، کیوں؟ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہندی ہے۔ میں اس ماں دی شان سناوا لگا جدہ نام لے لیے کملی والد کلیجے ٹھنڈ پہ جاندی ہے، او بولے جنہوں اپنی امی نال پیار ہے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے، ہونے ہی لگ پتا جانا، کیونکہ امی نو تے جی کوئی کہندہ نا، تے ابو نو تے کوئی ڈر نال، ایک کی بندہ جنہوں جی کہندے ہو وہ تو انہوں پتہ ہی ہے، کئی بیلی جیاں نو جی کہی جاندے نے۔ میں اے نہیں کہندہ بالا دی ماں نو جی نہ آکھو پر اپنی امی نو جی آکھیا کرو۔ یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو جی کہتے بلاوے کرو۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے 5 وقت دا بعد جماعت نمازی ہو جائے، جڑا اس تو اچھا بولے آج اپنے تے ماں پیاں دے صغیرہ کبیرہ گناہ معاف کرا کے لے جائے۔ ماشاءاللہ سید آمینہ فرما دیا پھر 4 عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں تے خارج منی نور، فرما دیا پھر میں نور نو جنم دیتا، نور نو جنم دیتا، جنہیں بھیجیا وہ کہتا قد جاکم من اللہ نور، جنہیں جنم دیتا وہ کہتا خارج منی نور، جڑا آیا وہ کہتا اول ما خلق اللہ نوری، تے موقع دے سارے گواہ تے کہتے ہیں نور، بھائی موقع دے سارے گواہ کہتے ہیں نور۔ سیدہ آمینہ فرما دیا پھر میں ویکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا، یہ دور دنیا تو اندھیرا ہو گیا، آ گیا سونا سویرا۔ انج نہیں بھائی ہونا ہاتھ چکے ملا سارے پڑھو مل کے پڑھیے، آ گیا سونا سویرا۔ پڑھو یا نہ پڑھو اپنے اپنے نصیب ہوندے، مگر او بندہ ہاتھ کھڑا کرے جدہ دل کردہ میں قیامت نو اٹھاں تے میرا نام نبی پاک دے نات خانہ چ لکھیا ہوئے۔ نہیں سارے ہاتھ کھڑے رکھو میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا والا،
جنہوں لگتا نا میں کمائی تے پالا ہاتھ نیوا رکھے، جنہوں لگتا میرا لنگر مدینے آتا وہ بندہ ہاتھ کھڑا کرے بھائی. ہن ہاتھ نیوے نہیں کرنے، تھیلا رکھ آکھو آ گیا سونا سویرا، اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا. جدے اندر ایمان دا سویرا میں نے سچی دسے، یہ سویرا کملی والے دا نہیں تے ہور کی دائے. مل کے سارے پڑھئے آ گیا سونا سویرا. ان میں تواڈی آواز سنی ہے، مل کے پڑھئے ایک منٹ سارے بھائی تسی اجے نہیں پڑھ رہے، میں تقریر کر کے چلے جائیں. بیٹھ جو بھائی سارے اجے بیٹھ جو، اجے میں کھڑا کرن تے آیا پھر میں کریم دے جوڑے دے صدقہ سارے کر لینے. سارے بیٹھ جو اجے. آ گیا سونا سویرا بھائی اجے نہیں بولے سارے. آ گیا سونا سویرا. اکھ بند کر کے اپنے اندر جھاتی مارو. جے تیرے اندر کفر دا اندھیرا نہیں، ایمان دا سویرا ہے، تو میں نے سچی دسو اس سویرا کملی والے دا نہیں تے ہور کی دے. جدے اندر نبی پاک دا سویرا وہ بندہ ہاتھ کھڑا کرے بھائی، ہاتھ کھڑا جھنڈے بنا کے نہ لہراؤ سارے. نالے مل کے پڑھئے آ گیا سونا سویرا، قد جاکم من اللہ نور. آ گیا سونا سویرا، قد جاکم برہان. آ گیا سونا سویرا، یخرجہم من الظلمات الی النور. آ گیا سونا سویرا، واللہ متم نورہ. آ گیا سونا سویرا. جبریل نے کہ جھنڈا مشرقی چ لگایا، ایک مغربی چ لگایا، ایک سیدہ آمینہ تے بنیرے تے لا کے کہنے لگا آ گیا سونا. پھر پڑھے آ جائے آ گیا. یا اللہ جڑا یوچا بولے راتی خواب جو کملی والے ہون، صبح جگ خلیل دی گلیاں جی پھرے کہ ایہی پڑھتا جاوے راتی آ گیا. جے کو پوچھے راتی میلاد کیوں منایا، اے چھڑیاں کیوں لگائیاں، انہی لائٹیں کیوں کی تھی، لوگوں کیوں بلایا، کوئی جواب نہیں دینا، بس کہنا آ گیا. اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا. سبحان اللہ سبحان اللہ. زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد. آمین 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 آمین. آؤ آخری ہون چند منٹ ماں حلیمہ دا ذکر کر لئے بھائی. کون سی کمیں آئی انشاءاللہ پھر کا جائے تعارف کراؤں گے لمبا انشاءاللہ. ماں حلیمہ دا بس اما حلیمہ آ گئی. محدث ابن جوزی رحمت اللہ علیہ المولد العروس سے لکھ دینے کی رواج اسی کہ تائیاں آکے کعبے دے بیڑی چھ بیٹھ جا دیا نے جنہوں تائی دی ضرورت ہوں دی اپنی من پسند آئی آکے کعبے چھ لے جاندے. اما حلیمہ فرما دیا جدو میں مکے پہنچی تے ادھی رات دا ویلا سی تے تائیاں 3 دن پہلے امیران دے بچے لے کے ٹوٹ گئیاں تے آپ فرما دیا میں کعبے پہنچی تے اندھیرا ہے بندہ پرندہ کعبے چھ کوئی نہیں. اما حلیمہ رو کے کعبے وال ویکھیا تے رو کے فرما دیا نے ایک اونج ماڑا بنایا تے دوسرا مقدر بھی ماڑے بنائے نہیں. اتنا کہہ کے نہ تے اما حلیمہ نے دوڑ کے جا کے نہ تے کعبے دے پردے پکڑ لے تے اپنے دکھڑے اما حلیمہ ہن کعبے والے نو سنا رہی.
اما حلیمہ رو کے کعبے دے پردے پکڑ کے کہندی میں کعبے والیاں بڑی دوروں آئی عرض کر دیا نے کعبے والیاں بڑی دوروں آئی فرما دیا نے کعبے والیاں میرا خامد بھی بڑا بیمار ہے میرے علاقے چے کہتے بہ گیا کھان نو کچھ نہیں پیا مل دا رو کے کہندیاں لوگ درختان دے پتے کھا کے گزارا کر رہے عرض کر دیا نے میری اونٹنی بیمار او دا بچہ بھی پکھا نال مر گیا اونٹنی دی لت بھی ٹوٹ گئی عرض کر دیا کعبے والے میرے والدے آن کر میرے جنہ غریب کوئی نہیں کعبے چوں آواز آئی تیرے جنہ غریب کوئی نہیں او آ گیا او دے جنہ امیر کوئی نہیں کعبے والے بے کے کہن لگیاں نے کعبے والے میرے والدے آن کر میری جھولی خالی ہے میری جھولی چ رحمت دا قطرہ پا دے کعبے چوں آواز آئی جھولی چ رحمت دا قطرہ پئی منگنی ہے اساں تیری جھولی چ دو جہان دی رحمت پا کے بھیجنا اساں تے تینوں دو جہان دی رحمت دیوان دا پروگرام بنایا ہوا ہے ادھی رات دا ویلا تے اما حلیمہ کعبے دے پردے پکڑ کے جے رو رہی تے پیچھو کعبے دے نا دروازے چو آواز آئی او حرم دے دروازے چو آواز آئی کوئی دائی ہے آج ادھی رات ویلے کوئی دائی لینا ہے اے اما حلیمہ نے مڑ کے ویکھا تے کعبے دے نا حرم دے دروازے چ ایک بڑا سونا جا بابا کھلوتا غریبنی سی نا دوڑ کے گئیاں تے جا کے کہندی جی میں دائی ہاں جی پوچھا تیرا نام کی ہے آکھیا حلیمہ فرمایا تیرا قبیلہ کیڑا آکھیا بنو سعد تے بابا جی سوچ کے فرماندے نے حلیمہ حلم چوں نکلیا سعدی چوں نکلیا تے فالتو تیری چنگی نکل دی ہے تے بی بی تو کدوں آئی ہیں تے کتھوں آئی ہیں آکھیا جی میں او طائف دا علاقہ تے طائف تو اگے بنو سعد دا قبیلہ جی میں اوتھوں آئی ہاں بابا جی فرمان لگے نام تے تیرا ٹھیک ہے قبیلے دا نام بھی ٹھیک ہے فال تیری چنگی نکلی ہے تے بابا جی فرمان لگے حلیمہ چلیے حلیمہ چلیے اما حلیمہ فرما دیا میری چیخ نکل گئی رو کے کعبے بلوے کے کہنے لگیاں کعبے والے آؤ کعبے والے مینوں اج پتہ چلے ہیں تو مینوں غریب بنایا میرے مقدر ماڑے نہیں بنائے فرمان لگیاں بابا جی چلیے بابا جی نے فرمایا بی بی مسکراندا اے سب واسطے ماں اج 3 دن گزرے میں کعبے دا طواف پیا کردا سا مینوں کعبے چ آواز آئی عبد المطلب اپنا پوترا کسے نوں نہ دیویں پیچھے کماڑی دی حلیمہ ہوندی او دی گودی چ میرا یار رکھ دیویں او دی کلی کچی ایمان بڑا پکا اما حلیمہ رو کے کعبے والا بیٹھیا اما حلیمہ فرما دیا میں بابے دے پیچھے پیچھے جدو مکہ دی گلی چ گئی نا بابا جی کے مقام دے اندر چلے گئے تے میں گلی چ کھڑی تھوڑی دیر بعد سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہا دی آواز آئی حلیمہ اندر آ جا آپ فرما دیا جدو میں اندر گئی تے ویکھیا ویڑا نور علی نور اما حلیمہ بڑی سیانی سی اے انج کر کے نہ نگاہ دوڑا کے ویکھیا او کتھے وچ دلی میں آئی ہاں آپ فرما دیا میں جو ویکھیا تے او نکر وچ پنگھوڑا پہ جھول دے تے آپ پہ جھول دے جبریل آئے جھولا جھولائے لوری دے کے سلان سو جا رحمت عالم دو جگ کے سلطان امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ الخصائص القبرہ فرما دینے کہ جبریل جھولا جھولا رہے سن اما حلیمہ فرما دیا میں ویکھیا 3 طرح دی روایت میں پڑی سفید سرخ یا کالے رنگ دا نا کپڑا سی نبی پاک دے رخ انور دے سبز رنگ دا آپ فرما دیا میں ویکھیا کپڑے چ نور دیاں لاٹاں پیاں نکل دیا میں پنگھوڑے دے قریب گئی نا تے اس طرح کر کے اپنا گھٹنا اپنا گوڈا پنگھوڑے نہ لگا کے تے اما حلیمہ پنگھوڑا رو کے تے اس طرح حضور نو اٹھایا فرما دیا میرا دل دھڑکے تے آپ فرما دیا ہاتھ تے کم دنے نہیں حلیمہ خورے کنا کو سونا ہوئے آپ فرما دیا میں اپنے کم دے ہتھاں نال اس طرح کر کے جدو روح مصطفیٰ تو کپڑا چاہیا نا تے اما کہندی میں تے دل پھڑ کے بہ گئی نہیں حلیمہ اینا سونا اما حلیمہ فرما دیا پھر میں ویکھیا ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں
کل کی خبریں ایک ماہ مدن کورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبل وہ سناؤ کے سخن مورا پھونک دیا سب تن من دھن. اما حلیمہ نے سرکار نو لگایا سینے دے نال خبریں کر کیڑیاں عربی دیاں لوریاں سنائیاں ہوڑ گیاں. 3 دن اما حلیمہ حضور دے گھر رہیاں. اما آمنہ کولو سارے او معجزات سنے جڑے نبی پاک دے آمد تو پہلے ویکھے. فرما دیاں ہووے نا تے کیڑا ویلا ہووے نو گھر لے جا کدھر میری بھی غریبی مک جاوے. نوجوان اما حلیمہ نکلی لے کے سواری تے بیٹھی. کی ہویا رستے چ میں انشاءاللہ پھر کدے عرض کراں گا. بیٹھیاں نا تے آپ فرما دیاں او جڑی اونٹنی دی لت ٹوٹی جی دی وجہ تو میں لیٹ ہو گئی. آپ فرما دیاں میں پیچھے بیٹھ گئی حضور نو گوچ لے کے تے میرا خامد حارث اگے بیٹھ گیا. اونٹنی نو اٹھاندے نے اٹھ دی نہیں. اتر کے تے اونٹنی نو مارن لگے تے نبی پاک دے دادا جان دور تو پہ ویکھ دے سن. فرماندے نے حارث نہ ماری نہ ماری. حضرت حارث کہنے لگے حضور اونٹنی اٹھ دی نہیں. تے نبی پاک دے دادا جی فرمان لگے تینوں طریقہ میں دسنا اٹھ جائے گی. تے حضرت حارث کہنے لگے جی اونٹنی میری ہے کہ تہاڈی ہے. تے حضور دے دادا جی فرماندے نے اونٹنی تے تیری ہے تے پوترا میرا ہے کہ تیرا ہے. قریب آ کے فرمان لگے حلیمہ کنوں پہ لے کے پیچھے پہ بیٹھ رہی ہے. آ جائے تے کسی نبی نو اگے ہومت دی جرت نہیں ہوتی. انہوں لے کے اگے بیٹھ جا اونٹنی آپ ہی ادب چٹ کے کھڑی ہو جائے گی. اما حلیمہ فرما دیا پھر میں سرکار نو لے کے اگے بیٹھ گئی. میرا خامد پیچھے بیٹھ گیا. تے آپ فرما دیا اونٹنی اٹھ کے کھڑی ہو گئی. آپ فرمان لگی جدو اونٹنی میں ٹورن لگی نا تے میں دیکھا کہ کملی والے نے اپنے ید اللہ دے گورے گورے ہاتھ مبارک نبوت والے میری گو چکڑے تے اس طرح کر کے نا ڈاچی دی مہار پکڑ لئی. آپ فرما دیا میں نے خیال آیا بے سونیا میں غریبنی نے رسیاں وٹ وٹ کے واگا بنائیاں تیرے نبوت دے نازک جے ہاتھ کدھر تکلیف نہ ہوئے. فرما دیا میں اس طرح کر کے ہاتھ چھڑائے نا تے نبی پاک نے انج میرے بل ویکھیا. فرما دیا میں تو نبوت دا جلال برداشت نہ ہویا. میں ہاتھ چھوڑے سونے پھر مہارا پکڑ لیا. فرما دیا میں پھر چھوڑائے نا. زندہ آپ فرما دیا میں دوسری باری ہاتھ چھوڑا سونے پھر ویکھیا. میں تو پھر نبوت دا جلال برداشت نہ. میں ہاتھ چھوڑے سونے پھر مہارا پکڑیاں. آپ فرما دیا جڑے بل میں تیسری باری چھوڑاؤں لگی کملی والے میرے بل ویکھیا. میں سمجھ گئی سونا پیا کہندا اماں کہ واگا تو پھڑیاں پیچھے رہ جائیں گی. واگا مینوں پھڑا دے کہ ساریاں تو پہلے نہ پہنچاواں محمد کون. بس پھر واگا پھڑیاں سونے. او جیڑی اونٹنی کدے ٹوری نہیں سی انج دوڑی انج دوڑی انج دوڑی. او 3 دن پہلے جڑیاں دائیاں ٹوریاں اما حلیمہ دی ڈاچی انہاں کول چھاں کر کے گزر گئی. حضرت جی ایک دائی دوسری نو ہاتھ لا کے پوچھے نہیں آ حلیمہ گئی ہے. وہ آکے حلیمہ کتے او دی ڈاچی تو ٹوریا نہیں جاندہ درے کدرے مکے پھر دی ہوئے گی. ایک بول کے کہنے لگی نہیں پچھو تے حلیمہ ہی لگ دی ہے. یہ تا حلیمہ ہی لگ دی ہے. ایک آواز دے کے کہنے لگی نہیں حلیمہ گل سنی جا. اج حلیمہ کی دیاں سن دی ہے. اج حلیمہ دیاں دعوائیں وکھریاں نے. اج حلیمہ دے نام بھی وکھرے نے. ایک کہنے لگی حلیمہ اگے تو بلا دی سے اسی نہیں سا بول دیاں اج اسی بلانیاں تو نہیں رکھ دی. ایک کہنے لگی نہیں حلیمہ لگدا میں کیوں سواری بدل آئی ہے. اما مڑ کے کہنے لگی سہیلیوں سواری تے آئی پرانی ہے میں کیوں سوار بدل کے لے آئی. سواری دے سواری بدل گئے. میں الحمدللہ ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کر کے آنا. میں اتھے جا کے جدوں او ٹبے او غاراں او سارے گھر ویکھنا نا اما حلیمہ دے 3 کمرے. ایک اما حلیمہ تے آپ دے خامد حارث دا درمیان چ نبی پاک دا کمرہ. تیسرا اما حلیمہ دے بچیاں دا حضرت شیمہ حضرت عبداللہ حضرت نفیسہ اما حلیمہ دی چھوٹی بیٹی انہاں بچیاں دا کمرہ. تے میں اتھے جا کے دوستاں نو کہنا ایتھے لمبے لمبے سانس لیا کرو ایتھے میرے نبی دے ساماں دی خوشبو ہے.
اج بھی اتنے میرے نبی دے سامد دی خوشبو ہے بس اما حلیمہ لے گئی پھر کدے آیا تفصیل سناواں گا اما حلیمہ نبی پاک نو ہن پال رہی ہیں او جڑیاں دائیاں اما حلیمہ نال مکے تو بچے لے کے آئیاں سن ایک دن کٹھیاں ہو کے آ گئیاں تے کہن لگیاں حلیمہ ساڈے پنڈ ایک پانی دا کنواں ہے او کنواں اج بھی 2-3 سال پہلے میں دیکھیا کہ بالکل اما حلیمہ دے گھر دے قریب سی ہن تے او مٹا دیتا گیا درخت سی او دے قریب جتھے نبی پاک دے شرح صدر کیتا گیا جگہ بھی دیکھی انہاں ظالمہ مٹا دیتیاں او دائیاں کہ اما حلیمہ نو کہن لگی ساڈے پنڈ ایک ہی پانی دا کنواں ہے ساڈے بچے پیشاب کر دیندے نے کپڑے پوتڑے بستر خراب ہوندے نے اسی کٹھیاں ہو کے ساریاں سکوے تے نالے اپنے بستر دھوون جانیاں نالے کو دکھاں سکھاں دیاں کر لینیاں تو کدے نہیں آئی اما حلیمہ فرما دیا میں نو کدے لوڑ ہی نہیں پئی ایک بول کے کہنے لگی نہیں مرضی نہیں حلیمہ تیرا بھی مکی ساٹے بھی مکی تیرا بھی عربی ساٹے بھی عربی اما حلیمہ فرما دیا نہیں تو آٹے بھی مکی میرا بھی مکی تو آٹے بھی عربی میرا بھی عربی پر تو آٹے میرے ورگے نہیں میرا تو آٹے ورگا نہیں کہنے لگی حلیمہ فرق کی ہے فرمایا نہیں تو آٹے پاک کپڑے پلید کر دیں دے میرا محمد پلیتانو میں پاک کر بھائی زکی ہمدی اشانہ لے کے آئے اے پلیدانو میں پاک کر دینا ہے اے تے سینیاں چا دل پاک کر دینا ہے گرامی قدر حضرات پھر اما حلیمہ دے گھر کیا چانن ہوئے 7 بکریاں سن دودھ ایک نے سے دین دی حضور آئے 700 بکریاں ہو گئی آلہ حضرت والد گرامی مولانا نقی علی رحمت اللہ علیہ فرماتے ہیں 700 بکریاں ہو گئیں آنٹ گوار دیاں عورتہ ابن حشام نے لکھیا اپنے بچہ نو مار کے کہن دیاں وے بکریاں اتھے چاریا کرو جتے حلیمہ دیاں چار دیاں نے انہاں دے گھر اینا دوتے ساڑے کوئی نہ تے بچے رو رو کے ماما نو کہن دینے اماں بکریاں اتھے چارنے ہاں فرق اینا تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیاں بکریاں محمد چاردہ ہے فرق ہے کہ تیریاں بکریاں میں تے حلیمہ دیاں بکریاں کملی والا چاردہ ہے